قیامت کا دن ہوئے گا اور حضور امتی امتی کہہ کے سجدے جا جان جان اور بخاری اور مسلم دی متفق علیہ حدیث ہے کہ اللہ فرمائے گا ارفع راسک، محبوب ذرا سر سے اٹھا، اج جو منگے گا عطا کیتا جائے گا۔ حاکم صاحب دا کلام ہے کہ مقام شفاعت قیامت دے دن اللہ اپنے محبوب نو کی فرمائے گا، قابل غور اشارہ، اے اللہ پیا کرے یار، اے اللہ پیا کرے یار، اج تو نہیں انکاری، اے اللہ پیا کرے یار، اج تو نہیں انکاری، تو سجدیوں سر جھک سونے آ، تو سجدیوں سر جھک لے جا، بخشی امت ساری، سجدیوں سر جھک لے جا، بخشی امت ساری، تو سجدیوں سر جھک لے سونے آ، تو سجدیوں سر جھک لے جا، بخشی امت ساری، تو سجدیوں سر جھک لے۔ پانچ میرے حضور دے کون جمع سنے جوڑیاں عرش تے چڑھن والا، سنے جوڑیاں عرش تے چڑھن والا، سوچ صدقہ تے سب ہتھیار بیٹھا، کملی والے نو فرش تو کھڑن والا، سوٹ سدرا تے سب ہتھیار بیٹھا، کملی والے نو فرش تو کھڑن والا، پردہ کنے جبریل امین کولوں، اور رب اکبر دے مکتب وچ پڑھن والا، رب اکبر دے مکتب وچ پڑھن والا، گناہگاراں نوں حافظ حشر اندر چھڈے نبی تے کون ہے پڑھن والا، تو سجدیوں سر ایکو، بالکل کم کر دیو ربائی دی، پھر مل کے پڑھیے، تو سجدیوں سر جھک لے جا، بخشی امت ساری، تو سجدیوں سر جھک لے۔ اور دوستو اگلا شعر پڑھنے لگے ہیں، پر یہ حدیث شعر نال نسبت رکھ دیئے کہ حضور ساری امتاں حضرت آدم علیہ السلام کو لے آن گیا، یہ بھی متفق ہے حدیث، ساری امت حضرت آدم علیہ السلام کو کہنگے تسی ابو البشر و سجی شفاعت کرو، فرمان کے نہیں، اذهب الى غیری، کسی اور کو لے جاؤ، ہر نبی یہی کہے گا اذهب الى غیری، چل دے چل دے عیسی علیہ السلام کو لے آن گے، عیسی علیہ السلام فرمان کے نہیں، اذهب الى غیری، کسی اور کو لے جاؤ، جدو مصطفیٰ دی بارگاہ چان گے نا کہ حضور نہیں فرمان گے اذهب الى غیری، حضور فرمان گے انا لہا، ہن صحیح جگہ تے آئے ہو، اج دا دن میرا ہی دن، اس حدیث نال نسبت رکھ دی، ایک شعر سنو کہ اللہ فرما رہا ہے محبوب نو، ایک مرتبہ پڑھیے ذرا، تو سجدیوں سر جھک لے جا، بخشی امت ساری، تو سجدیوں سر، اللہ فرما رہا ہے کہ ہر کوئی تینو لب دا پھردا، سب نو تیریاں لوڑا، ہر کوئی تینو لب دا پھردا، سب نو تیریاں لوڑا، کوئی تیرا او
واسطہ پاوے خالی کس نوں موڑا خالی کس نوں موڑا جے مننا نہ میں تیرا واسطہ سونے جے مننا نہ میں تیرا واسطہ لوکی کہن گے ایویں یاری جے مننا نہ بڑا خوش ہے کسے نے نعرہ نہیں ماریا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری سیدی مرشدی سیدی مرشدی اللہ اکبر جے مننا نہ میں تیرا واسطہ لوکی کہن گے یار جے مننا نہ میں تیرا واسطہ سونے جے مننا نہ میں تیرا واسطہ کہ گل حشر دے ہارے دی کرن لگا تسی سمجھ لو کو اینو اج لے کرنی ساڈی وکالت ہے نبی ساڈے جدو بیان اے حشر دے جج لے کرنی ساڈی وکالت ہے نبی ساڈے جدو بیان اے حشر دے جج لینا ملنی تھوئی حضور بن نہیں کدرے او پاویں کسے پاسے نس بھج لینا پاویں کسے پاسے نس بھج لینا اس تو لینا کی کسے حساب یارو او جنوں آقا نے کملی وچ کچ لینا جے مننا نہ میں تیرا واسطہ سونے جے مننا نہ میں تیرا واسطہ لوکی کہن گے ایویں یار تو سجدے سر چک لے اور اگلے شعر نال حدیث مبارکہ کہ اسی اذان تو بعد ایک دعا مانگنے ہاں اور منگ دعا دے وچ کہنے کہ مولا تو حضور صلی اللہ علیہ وسلم کو اس مقام محمود پر جلوہ فروز فرما جن کا تو نے ان سے صحابہ نے عرض کی تھی یا رسول اللہ مقام محمود کیڑی جگہ ہے جتے تانو بٹھایا جائے گا میرے مصطفیٰ نے فرمایا قیامت دے دن رب دا عرش ہوئے گا او مقام محمود ہوئے گا اوتھے دو کرسیاں ہون گیاں ایک خدا دی کرسی ایک مصطفیٰ دی کرسی ایک مصطفیٰ دی کرسی اور حضور فرما دے نے میں بیٹھا گا نہیں کھڑا ہواں گا بیٹھا گا نہیں کھڑا ہوں گا صحابہ نے عرض کی یا رسول اللہ کیوں نہیں بیٹھے کھڑے کیوں ہو گے اے جملہ سن کے میرے مصطفیٰ دی محفل سجان والے ہو اور محفل دے وچ حضور دی محبت بکھیرن والے ہو سنو دل ٹھنڈا کرو میرے مصطفیٰ نے فرمایا میں رب دے عرش تے کرسی تے بیٹھا گا نہیں کھڑا ہوواں گا کیوں میں کھڑا ہو کے ویکھ رہا ہوواں گا کہ کوئی میرا امتی دوزخ وچ رہ تا نہیں گیا جے مننا نہ میں تیرا واسطہ لوکی کہن گے ایویں یار تو سجدیاں سر چک لے جا بخشی امت سارے تو سجدیاں سر چک لے اور اللہ فرما رہا محبوب اج میزان تے آپ کھلو جا کہندا یار نو اللہ جس دا چاویں پارا کر دے او نیکیاں والا پلا نیکیاں والا پلا تو مرضیاں کر سونے سونے تو مرضیاں کر سونے پلا ہولا رکھیا بھاری تو مرضیاں کر سونے
ਪੱਲਾ ਹੌਲਾ ਰੱਖਿਆ ਭਾਰੇ ਤੂੰ ਸਜਦੇ ਸਰ ਚੁੱਕ ਲੈ ਜਾ ਬਖਸ਼ੀ ਉਮਤ ਸਾਰੇ ਇਹ ਅੱਲਾ ਪਿਆ ਕਰੇ ਯਾਰ।